الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اللہم صلی علی محمد وعلی محمد کما تحب وترضى اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم ولو ان اہل القرى آمنوا واتقوا لفتحنا علیہم برکات من السماء والارض۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اینا پنڈاں تے شہر والیاں نو کہہ دیو، اینا بستیاں والیاں نو کہہ دیو ساڈے تے ایمان لے آن تے اپنے دل دے اندر اللہ دا تقوی پیدا کر لین۔ اساں زمین تے آسمان دے وچوں انہاں واسطے روزیاں دے دروازے کھول دیاں گے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد رسول اللہ۔ آذرا ساتھی اٹھ کے سامنے آئے، سامنے جگہ ہی خالی، آجو آجو اللہ دی رحمت سامنے آجو۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگوں، اللہ مالک دا بے حد شکر ہے کہ جس مولا کریم نے اس گئے گزرے دور اندر مینوں اور توانوں اپنے گھر دی حاضری دا موقع نصیب فرمایا ہے، تو میں جو آیت کریمہ تواڈے سامنے تلاوت کیتی ہے، اس آیت دے اندر اللہ مالک نے اعلان فرمایا اے میرے پیغمبر انہاں بستیاں والیاں نو کہہ دیو کہ ساڈے تے ایمان لے آن اور اپنے دل دے اندر اللہ دا تقوی پیدا کر لین۔ اللہ پاک فرماندے نے اساں زمین تے آسمان وچوں روزیاں دے دروازے کھول دیاں گے، لیکن شرط ایمان والی لگائی۔ کیوں جی بے نماز بندہ ایمان والا ہو سکتا ہے؟ ایمان نال دسیا جے بے نماز بندہ ایمان والا ہو سکتا ہے؟ سود خور شرابی زانی ایمان والا نہیں۔ ایمان والے کیڑے نے؟ اللہ پاک دا قرآن اعلان کرتا ہے، فرمایا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ۔ اللہ پاک فرمان دے رہے ہیں میرے پیغمبر دے صحابہ ایمان والے نے نام اللہ اکبر۔ اللہ آویق لیں ذرا تیان نال میرے مصطفیٰ دے صحابہ دا ایمان کے ہو جائے، نہیں یقین تے بخاری پڑھ کے ویکھ لے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ، انج کم نہیں چلنا، محبت نال بولو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے مصطفیٰ دا صحابی نام ان دی جیب خالی ہے۔ نبی پاک دے صحابی دی جیب خالی، ساڑھے منڈیاں دیا جیباں خالی ہو جانا
اے چوریاں کرنیاں شروع کر دیں. اللہ جاندا جنوں کچھ نہ لبے او مسیح تے پکھے لا کے وچنا شروع کر دیندے نے. لیکن آ غور کرے جے نبی پاک دا صحابی ہے تے ایندی جیب خالی پتہ کی کیتا ہے. نبی پاک دا صحابی جنگل دے اندر چلا جاندا ہے نا, اوتھے بیٹھ کے اللہ کولو دعا کیتی. جس جگہ تے صحابی رسول بیٹھا کول ایک جنگلی چوہے دی کھوڈ دینا. حدیث دے الفاظ پڑھ رہے ہیں, کول ایک جنگلی چوہے دی کھوڈ دینا. اس کھوڈ دے اندروں ایک موٹا تازہ چوہا باہر آندا ہے نا. ایندے منہ دے اندر سونے دا دینار ہے. مولانا عبدالرحمن مدنی صاحب گل پوری توجہ نال سنن والی, اس چوہے دے منہ دے اندر سونے دا دینار ہے نا. اے لیا کے صحابی رسول دے گوڈے دے کول رکھ دیندا. کیوں جی اللہ جندے کول چاہے کام لے سکتا ہے نا. ساڈے مولانا نے بڑی پیاری ترجمانی کی تھی, فرماندے نے ہر شے تے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا. پانی اتے زمین کھلار دینا, تھما باج اسمان ٹکا دینا. ہووے اوہو جو تینو منظور ہووے, تگڑے ماڑے کولو مروا دینا. دے کے یوسف نو تاج پیغمبری دا, دے کے یوسف نو تاج پیغمبری دا. تخت مصر دے اتے بٹھا دینا. ابرا کافر جے کعبے نو ٹونے آیا, تو ابابیلا نو حکم سنا دینا. او چنجا چو کنکریاں سٹ دینے, تو اونا دے بمب بنا دینا. چنگے پلے وس دے کوٹے شہر دی تو نال اٹ دے اٹ وجا دینا. کیوں جی زلزلے آ رہے نے کہ نہیں؟ قرآن کہہ رہے ہیں, فرمایا ظاہر الفساد فی البر والبحر کاسبت بید الناس. اللہ پاک فرماندے نے خشکی تے تری دا فساد اے تے انسان دے اپنے ہتھاں دی کمائی ہے نا, انسان دے کرتوتاں دا نتیجہ. اللہ اکبر. اللہ ویر سونے صحابہ ورگا ایمان لے کے آنا. اے جناب صحابی رسول دے گوڑے دے کول لے آکے اس جنگلی چوہے نے سونے دا دینار رکھ دیتا. اے دوبارہ پھر اپنی سوراخ اندر داخل ہو جاندا, پھر جناب دینار لے کے رکھ دینا. حتیٰ کہ جدوں آخری دفعہ اپنے سوراخ دے اندر داخل ہوندا, دھیان میرے ول کر لینا ذرا. اے جناب لال رنگ دا رومال ہے, لال رنگ دی ٹاکی ہے نا. اس ٹاکی دے اندر دینار بنے ہیں. اے جناب صحابی رسول دے کول آ کے اے چوہا اپنے دنداں نال کھولنا شروع کر دیندا, اور جناب اس ٹاکی نو کھول کے ان دے اندر ایک ہور دینار ہے, او بھی صحابی رسول دے کول رکھ دیندا. تے پوچھل ہلاندا ہلاندا اپنی جناب دل دے اندر داخل ہو جاندا. میں تے کہنا چوہا زبانے حال نال کہندا ہوئے گا, اینے کو جناب خزانے دا اللہ نے مینوں مالک بنایا سی جڑا لیا کے میں تیرے قدماں در پیش کر دیتا. اللہ اکبر. اللہ تے صحابی رسول نے کی کیتا ہے, اے نہیں آسے پاسے ویکھیا ساڑھے طرح کوئی نہیں جیب چے پائے. ساڑھے مسلمان تے جلسہ سن کے باہر نکلا نا, 5 روپیاں دا ٹیفا ڈگیا اتے پاج کے لات رکھ لیں دے. تینوں کی ہویا یہ میرا پیر سو گیا, اے نہیں پتا ایمان سو گیا. دعا کرو اللہ ہدایت نصیب فرمائے. اے صحابی رسول نے دینار پکڑے نے تے سیدھا میرے مصطفیٰ کول چلا جاندا. تے جا کے پتہ کی کہندا, کہندا سونیا محبوبا چوہے نے اپنی کھوٹ دے اندروں دینار کڈے نے, دسو میرے واسطے جائز یا نجائز. ویر سونیا تمہیں کدی مولوی کولو پوچھ لیا کر, میں فلاں سودی کاروبار کیتا سی, دسو میرے واسطے جائز یا نجائز. میں فلاں انعامی بانڈ خریدیا سی نا, دسو میرے واسطے حلال یا حرام. اس صحابی رسول نے آدھے اندر دینار پکڑے نے, سیدھا میرے مصطفیٰ کل چلا جاندا. کہندا سونیا
محبوبا دسو اے دینار میرے واسطے جائز یا نجائز؟ میرے مصطفیٰ فرمان لگے، آپ فرمان دینے کیا دینار تو کڈے نے؟ کہندہ سونے محبوبا میں تے ہاتھ بھی نہیں نہ لایا، اسے ہی کڈے نے نام۔ کائنات دے سردار نبی فرمان لگے، فرمایا میرے صحابی دینار پکڑ جا، دینار لے کے چلا جا۔ کہندہ سونے محبوبا جے کوئی دو چار بیت المال واسطے رکھنے جے تے رکھ لو۔ اللہ اکبر اللہ، اے نبی پاک نو کہندہ سونے محبوبا جے کوئی دو چار بیت المال واسطے رکھنے جے تے رکھ لو۔ کائنات دے سردار نبی فرمان لگے، فرمایا میرے یار او میرے صحابی میں محمد صلی اللہ علیہ وسلم نو تیرے دیناران دی ضرورت کوئی نہیں، سانو تیرے دیناران دی لوڑ کوئی نہیں، جا دینار لے کے چلا جا، انہاں نو استعمال کر لے، میں محمد صلی اللہ علیہ وسلم تیرے واسطے برکت دی دعا کر دینا۔ ایسے اب یہ رسول نے دینار پکڑے نے نام، ایک خوشی خوشی اپنے گھر نو جا رہے ہیں نام۔ اللہ اکبر اللہ، ادھروں میرے مصطفیٰ نے اسمانہ والا ہاتھ بلند کر دیتے، فرمان دینے اللہ سونیا میرے یار دے دینار اندر برکت پا دے، اللہ سونیا میرے صحابی دے دینار اندر برکت پا دے۔ صحابی بیان کرتا میں ساری زندگی نہ دینارانو استعمال کرتا رہا، حتیٰ کہ میری موت دا ویلا قریب آ گیا، حتیٰ کہ میری موت دا ویلا قریب آ گیا، میرے جناب موت دا ویلا قریب آ گیا، لیکن نبی پاک دی برکت دی دعا دی وجہ کر کے دینار مکندے نہیں آئے۔ اس طرح دا ایمان لے کے آنا جویں نبی پاک دے صحابہ ایمان لے کے آئے نے۔ سنیا جے دراتیان نال حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ اینا دا دور حکومت نام، اینا دے دور حکومت دے اندر افریقہ دے علاقے اندر جنگ لگی نام، جنگ دے کمانڈر حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ مقرر کیتا گیا۔ حضرت خالد بن ولید اپنے نبی پاک دے صحابہ نو فرمان لگے نام، اسی افریقہ دے جنگل دے اندر ایتھے مجاہدین چھونی پان گے نام، ساڑھے مجاہدین اسلام ایتھے جناب سکون تے آرام کرن گے نام۔ اے صحابہ مشورے دینے شروع کر دین دینے، کہیں دینے خالد رضی اللہ تعالیٰ عنہ اے کمانڈر صاحب جنگل دے اندر موزی جانور بڑے نے نام، درندے بڑے نے نام، کیڑے مکوڑے بڑے نے نام، ساڑھے مجاہدین دی جان نو خطرہ ہے، اینا دی جاننا نو خطرہ ہے۔ حضرت خالد فرمان دینے او صحابیوں پریشان نہ ہو، حضرت خالد اچھی ٹھائیں چڑھ جان دینے نام، حضرت خالد اچھے ٹیلے تے چڑھ جان دینے، جنگل دے درندیاں نو باز کرنا شروع کر دیتا ہے۔ فرمان دینے یا حشرات الارض نحن اصحاب رسول اللہ، اسیحا یار سونے نبی سردار دے، پاک محمد سرور نیک ابرار دے، دین پیارے اتو جانا نوار دے، تے دنیا دی لوڑ سانو ناگیم، تے نالی الٹیمیٹم دے دیتا، فرمان دینے محلت میں دینا تو آنو، محلت میں دینا تو آنو، ایک صبح تے شام دی آوے گی فوج ایتے کل اسلام دی، چلے جاؤ ایتھوں اے جے گل آرام دی، میں دیواں اطلاع تساں تائیں۔ اللہ اکبر اللہ، ویر سونیا میں دسنا جانا نام نبی پاک دے صحابہ ورگا جے ایمان لے آویں گا، نبی پاک دے صحابہ ورگا جے ایمان لے آویں گا، جے اپنے دل دے اندر وطا قوم اللہ دا تقوی پیدا کر لیں گا۔ اللہ انسان دیاں مددہ کیویں کرتا ہے۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ کو انہاں جناب ٹیلے تے چڑھ کے جنگل دے درندیاں نو واز کیتا ہے۔ تفسیر دی کتاب اندر لکھے ہے حضرت
خالد دے للکارے دی وجہ کر کے حضرت خالد دی ایک آواز دی وجہ کر کے جنگل دے سارے جانوراں نے جنگل دے سارے درندیاں نے اپنے اپنے چھوٹے بچیاں نو منہ گتا کے جنگل نو خالی کیتی جا رہے نے تے صحابہ نے پھر اوتے ایک بستی تعمیر کی تھی جس بستی دا نام بستی کیروان رکھیا گیا اور نبی پاک دے صحابی دے ایک للکارے دی وجہ کر کے تفسیر والا لکھ دے کہ 40 سال تک کوئی موذی جانور اس بستی دے نیڑے ہی نہیں آیا اللہ اکبر اللہ ایسے لئے اللہ دا قرآن اعلان کرتا ہے فرمایا وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقُوا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں بستیاں والیاں نو کہہ دے وہ نام ساڑھے تے ایمان لے آنا ساڑھے کلو ڈر کے زندگی بسر کرنا وَاتَّقُوا لَفَتَحْنَا اپنے دل دے اندر ساڑھا تقوی پیدا کر لینا اساں زمین تے اسمان دے وچوں روزیاں دے دروازے کھول دیا گے اللہ اکبر اللہ آئیے میں آخری حدیث سنا کے اپنی بات نو ختم کرام اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ ایک ملک دے اندروں دی گزر رہنے نام اے جناب نبی پاک دے دوسرے صحابہ بھی نال موجود نے میرے مصطفیٰ نے حفاظتی دستہ بھیج دیتا مجاہدین اسلام نو لے کے جا رہے نے اس جنگ دے کمانڈر بھی نال موجود نے حضرت خالد بن ولید نو پتا چلے اس ملک دے بادشاہ نے جس ملک دے اندروں دی گزر رہے ہیں نام اس ملک دے بادشاہ نے ساڑھے کئی بندے اے جناب مسلمانہ نو قید کر کے رکھ لیا حضرت خالد کمانڈر نو کہن لگے کہندے کمانڈر صاحب اینا بندیاں نو میں چھڑا کے لے آنا ہے نام کمانڈر صاحب کہن لگے خالد نو کلے نے نہیں جانا اپنی سکورٹی والے بندے نال لے جانا اپنے جناب حفاظتی دستہ نال لے جا اپنے گنمان نال لے جانا حضرت خالد فرمان لگے کمانڈر صاحب نہیں میں کلیاں نہیں جانا انام اللہ اکبر اللہ خیر بحث دے باوجود بحث تکرار ہون دے بعد 40 یا 45 بندے حضرت خالد بن ولید نال توڑ دیتے گئے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ کو اینا 40-45 بندیاں نو نال لے کے اے جناب اس بادشاہ دے دربار دے کول پہنچ گئے نام اینا بندیاں نو باری کھڑا کر دیتا ہے نام حضرت خالد فرمان لگے میں کلے نہیں چھڑا کے لے آنے نے نام ایتے کمانڈر صاحب نے ضد کیتی ہے نام میرے نال تو انو پیج دیتا میں نو کسے سپاہیاں دی لوڑ کوئی نہیں اے بندے انو بار کھڑیا کر دیں دینے نام اللہ اکبر اللہ ویر سونیا میں دسنا جانا جے اللہ تے ایمان لے آو گے اللہ دا تقوی دل اندر پیدا کر لو گے اللہ بندے دیاں مددہ کس طرح کرتا ہے اللہ اکبر اللہ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ اے جناب بادشاہ دے دربار اندر داخل ہو گئے نے بادشاہ دا حفاظتی دستہ بڑا کھڑا بادشاہ دے سپاہی بڑے کھڑے نے نام حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ جلدی نال اپنی میان دے اندروں تلوار کٹی نام اور حضرت خالد چل دے جا رہے نے کسے مائی دے پتر دی جرت ہی نہیں میرے خالد دا مقابلہ کر سکے حضرت خالد چل دے جا رہے نے اے بادشاہ دا کوئی سپاہی اگے ود کے بادشاہ دی حفاظت واسطے نہیں اگے آ رہا حضرت خالد نے ہاتھ اندر تلوار پکڑی ہے نام آج سن نبی پاک دے صحابہ دے ایمان کے گو جا حضرت خالد نے ہاتھ اندر تلوار پکڑی ہے رضی اللہ تعالیٰ عنہ اے چل دیاں نام بادشاہ دے تخت دے اتے پہنچ جان دینے اور انج کر کے بادشاہ دی تون دے اتے تلواروں لیر کے کہیں دینے 10 ساڑھے بندے چھڑنے یا تیری تون لاواں اے بادشاہ ان کمبی جا رہے ہیں ساڑھے مسلمانہ کو لوتے کتی نہیں نہ ڈر دی اے نبی پاک دے صحابی دے ایمان ہے صحابی کہیں دے 10 ساڑھے بندے چھڑنے یا تیری گردن اتار دے ماں اے بادشاہ کمبی جا رہے ہیں ایندہ کوئی سپاہی اگے نہیں واد رہے
اے نبی پاک دے صحابہ دے ایمان نام اللہ اکبر اللہ بادشاہ کہندا خالد جا اپنے بندے لے کے چلا جا میرے دربار دے اندروں جلدی نہ نکل جانا مینوں اپنی جان دا خطرہ پہ گیا اللہ اکبر اللہ حضرت خالد اپنے بندے لے کے جلدی نال باہر آ جاندے نے ادھروں کمانڈر صاحب پہنچدے نے فرماندے نے خالد آ بندے دس لے آیا خالد کہندا جی کمانڈر صاحب میں اپنے مسلمان ساتھی چھڑا کے لے آیا نا میں اپنے قیدی چھڑا کے لے آیا نا کمانڈر صاحب کہندے نے خالد کس طرح لے کے آیا خالد کہندا میں کلا ہی گیا سا نا جڑے سپاہی تساں نال کلے سی میں بادشاہ دے دربار دے باہر کھڑے کر دیتے نا ایک کمانڈر صاحب کہندے نے خالد تینوں ڈر نہ آیا تو ڈریا نا خالد نے جڑا جواب دیتا سونے دے پانی نہ لکھن دے قابل ہے حق ادا نہیں ہو سکتا حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے فرمایا اے کمانڈر صاحب تو ڈر دی گل کرنا میں خالد نو ڈر کیویں آوندا میرا اللہ میرے نال سی میرا اللہ میرے نال سی ساڈا اللہ تو انجی رسیا بیٹھا ہے نا پتہ نہیں اللہ کتے اب ویر سونے اب اللہ نو منا لو صحیح مسلم دی روایت پتہ اللہ کی میں ماند کائنات سردار نبی نے فرمایا انسان وضو کر کے مصلے سے آگے کھڑا ہو جائے اور جناب 2 رکعت نماز پڑھے اپنیاں بلیاں تھوڑیاں جیاں ٹھلیاں کر لے اور اکھاں تھوڑیاں جیاں گلیاں کر لے آسمان تو آواز آتی ہے قد فعلتم قد فعلتم قد فعلتم اے میرے بندے تو جمیں کہنا میں آسمانہ والا رب ہوں میں قبول کر لینا اللہ اکبر اللہ اس رب کو لا جاؤ جڑا خود آواز دیندہ فرماندے نے آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بوہے غیران دے تو کیوں جانا ہے پڑھ لا الہ توحید والی بولی دی گونج پا دے ہو طیبہ اسلامک سی ڈی والے ویڈیو بنا رہے انشاءاللہ پیغام جتوں تک جائے گا توحید والی بولی گونجے گی لوگ سنن گے انشاءاللہ ثواب ملے گا پڑھ لا الہ پڑھ لا الہ اللہ پاک فرمان دینے نحنو اقربو الیہ من حبر الورید فرمایا ہے بندے اے میں لبنائے مینو بیا بانے اندر میں توسنا تیری جہان اندر مار نگاہ تے نالے تے آنے اندر پڑھ لا الہ الا اللہ اللہ مالک کو دعا ہے مولا کریم سانو سبنانو نبی پاک دے صحابہ جیسا ایمان لیان دی توفیق عطا فرمائے اللہ نبی پاک دے صحابہ دی سیرت نو اخلاق اور کردار نو سمجھن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین اور قطیب ہے بسم اللہ الرحمن الرحیم یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک سبوح قدوس ربنا رب الملائکۃ والروح سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم سبحان اللہ وبحمدہ عدد خلقہ ورضا نفسہ وزنۃ عرشہ ومداد کلماتہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر اللہ لا الہ الا هو الحی القیوم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار رب ارحمهما كما ربياني صغيرا اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته منا فتوفه على الإيمان اللهم انصر الإسلام والمسلمين اللهم أيد الجهاد والمجاهدين كنصر يوم البدر والأحزاب اللهم حوالينا ولا علينا اللهم حوالينا ولا علينا اللہ اپنے محبوب دی امت رحم فرما اللہ اپنے محبوب دی امت رحم فرما اللہ جتنے مسلمان فوت ہو چکے سبنا دی مغفرت فرما اللہ جتنے لوگ بیمار نے چاہے گھراں اندر چاہے ہسپتال اندر اللہ سبنا نو شفاء کاملہ عاجلہ فرما اللہ ملک پاکستان دی سرحداں دی حفاظت فرما اللہ ملک پاکستان دی سرحداں دی حفاظت فرما اللہ شریراں دے شر کولوں محفوظ فرما اللہ حسد بندیاں دے حسد کولوں محفوظ فرما اللہ جنہ دے والدین دنیا تو جا چکے کروڑ کروڑ جنت نصیب فرما اللہ جنہ دے والدین زندہ نے اللہ صحت والی لمبی زندگی عطا فرما رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ میرے والدین صحت والی لمبی زندگی عطا فرما اللہ جنہ بھائیاں نے اس پروگرام دا انتظام کیتا اللہ مال اندر برکت عطا فرما اللہ عمر اندر برکت عطا فرما اللہ جتنے لوگ پروگرام نو سنن واسطے آئے سبنا دی خیر فرما اللہ سبنا دی مغفرت فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.